ਲਓ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਤੇ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ, ਇੱਕ ਜੁਮਲਾ ਮਸਾ ਸਲਵਾਤ ਬਾ ਜਮਾਤ ईद है खुल्द की वादियों में, ईद है खुल्द की वादियों में, सारी तशरीह छोड़ दी थी कसीदा शुरू कर, ईद है खुल्द की वादियों में, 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 ईद है गुल्द की वादियों में, हर तरफ नूर सा छा गया है, ईद है गुल्द की वादियों में, हर तरफ नूर सा छा गया है, हर तरफ नूर सा छा गया है, शेन जहरा बन कर शेन जहरा इमरान बन कर, आज मौला हुसैन आ गया, दिल में मोहम्मद जबा पे अली पैथली पद नारे चौदह रख नारा हैदरी। میرے بعد قصیدے میاں فیکٹریاں حساب کوئی نہیں ہو قصیدے خان ساڈا اس آخیا جمیا بال تا او آہا شیر میں ایکو پڑھنا ہے تے لکھاں جے ایکو پڑھ مہینہ اتنا جب ایک بار آکو بسم اللہ تے لکھ بسم اللہ دا ثواب ہو سی شیر میں ایکو پڑھنا ہے تے لکھاں جے پڑھ تسی میں پہ وے دیو میں تہن پہ وے جتنا تن ماوا نادے علی پڑھ کے دودھ پوایا ہے اپنی آواز باڈی چ کٹھی کرو تسا انج بولنے طاقت نال ذاکر نہ آکھے جو میرے بیٹھے علی فرماوے جو میرے ذاکر نہ آکھے میرے بیٹھے یاد رکھو بندے بست ہو سن شکل مکروہ ہو سن بھاوی پڑھ نہ لے تے بھاوی سنن نہ لے جڑا ملکہ شام دے براہ نال دھوکا کسے بندے گل نہیں کرنی اس مجلس وچ کسے بندے نہیں کرنی اے اسے ہی کرنی ہے جڑا اندروں باہروں صاف ہے بولنا انج حق ادا کرنا حق بنے تو بولنا نہیں تو کنڈ کر ونجا عظیم مجمع ہے پوری طاقت نال بولنا ہے سنی ہے سنی رہو شیعہ ہے شیعہ رہو تشریح دا ٹائم نہیں بغیر تشریح تو عرض پہ کرنا جشن حسین آج کا عنوان دو ستوں جی تھوڑے بچے جی مان جشن حسین آج کا عنوان دو ستوں جشن حسین آج کا عنوان دو ستوں قرآن کی ہے گود میں قرآن دو ستوں قرآن کی ہے گود میں قرآن دو ستوں بزم میں محمدی میں ہے وجدان دو ستوں بزم میں محمدی میں ہے وجدان دو ستوں کر لو سبھی بہشت کا سامان دوستو کر لو سبھی تسا من پہ بھیجو میں تن پہ بھیجا دوستو کر لو سبھی بہشت کا سامان دوستو اپنی آواز اکٹھی کرو باڈی چ اکٹھی کرو میں دو سطر پڑھا گا بولنا انجے میں پوری ذمہ واری نال پیا دا کداں بولن درشتاں دے پتے بولن کر لو سبھی بہشت کا سامان دوستو جشن حسین آل محمد کی دہا جشن حسین آل محمد کی دہا جو خوش نہیں آیا
بندہ یزید سب لو لبیک یا حسین لبیک لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین جس بندے نوں ولایت علی تے نہیں شک پنجا کھول کے پنج واری آکے علی حق علی حق علی حق علی حق علی حق محمد دی تن وستا رکھے چبل چبل گلی گلی علی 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 نگر نگر گلی گلی علی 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 نگر نگر گلی گلی علی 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 پنج تھنی پنج نعرے 14 لکھ نعرے حیدری جتنے جوان بیٹھے ہو میرا حکم ہے تھوں کہ بھول کے ماں پیو دی نافرمانی نہ کرے بہو وڈی نعمت نے ماں پیو علی مولا تو بعد اگر کوئی نعمت ہے او ماں پیو پیغمبر فرمائے دن سب اٹھ کے پیار نال ماں پیو دا چہرہ ویکھ حج دا ثواب محمد تیرے نام آیا مال چ نکلے 50 سال ہو گئے نواب کربلا دی نوکری چوتھی پشت شبیر دی مدا خانی قسم حسین دے آخری ساہ دی زندگی چ بےمانی نہیں جس بندے امام حسین نال چلاکی کرنی جس وائے تو بھی برباد ہونا ہے یاد رکھو بھول کے بھی کسے دے آنکھ نہ لگے میں ختم پہ کر ملک دے بادشاہ جا کر بیٹھے پیو ناراض ہوئے نا دھیاں پتراں نال پتر دی مرضی ہے ایک دن نہ بولے دو دن نہ بولے لیکن جڑی دھی ہے نا دھی 5 منٹ تو بعد جام پانی دا بھر کے پیو دیا پیروں چ بہ کے آخسی یہ رقبے تیرے پتراں دے یہ گھر تیرے پتراں دے بھائی تھوڑی جی مدد تو سا میری کرنی کہ میں ان بہن براواں نوں رو لواں بس اتنا میری ایک اثر تو بس کوئی اثر اتنا نواز ہے بہن تے براواں جو میری نسل یاد رکھ سی بس اتنی مدد کر دیا جو میں کھل کے رو لواں بس تھوڑی عبادت دا میں ضامن ہاں تھوڑی عبادت بھی تھوڑی مرضی مطابق ہو سی دھی ہے نا جڑی دھی پیو دیا پیروں چ بہ کے آخسی بابا میرا مان تیرے نال میرا پیکا مار تیرے نال بابا تیرے بعد براواں دی مرضی ہے کوئی جانے یا نہ جانے یاد رکھو بھائی جتنے ذمہ دار ہو مجلس ہو ان دی جد پیغام ہو جتنے ذمہ دار بیٹھے ہو جدہ دھیاں دی شادی کرو جیڑا انہاں دا حق بندا ہے انہاں دے اگر تسی سمجھا کے آکھو نا برا نو دے دے چھوٹے نہیں تو مجرم ہے نہ تو شیعہ ہے نہ تیرا علی نال کوئی تعلق بتول نو بھوک کوئی نہیں دربار تاں گئی ہے تیریاں دیاں دے حق منوا من گئی چلو
میں روزے نال کلوتا خطیب آل محمد ایک جملہ پڑھن لگا جملے تا ثواب انہاں دے روح پہنچے حضرت سنجادی صاحب فرمیندے بس پہلے تا حق کی نس جو آویا نہ آویا دربار خطیب آل محمد فرمیندے جو آئی گئی آئی اے انکار نہ کر دے کوئی لمبی تاریخ بطور نو دے چھڑے دے جس دا محمد جیا پیو دنیا تو ٹر ونجے کتنا دیر زندہ رہا لمان نہ ہوئے بھائی والا یہ رسول دے روزے تے میرے پاس ایک کے جملہ سننا بڑا مجمع صبح تو ہن تک اتنا اکٹھ ہے جڑے باہر بیٹھے ہو جڑے گلیاں چ اے گلیاں چ کھلو کے سننا بھی پڑھنا بھی سنت زینب ہے ہائے ہائے بزرگ پہ یاد نہ حق نہ نے دیتا مرے دے تنا سمل دیا بھائی جملہ مساحب دے پڑھن لگا میرے پاس ویکھو کمزور تے کم دے ہوئے ہاتھ متھے تے رکھ کے پیا دیے نانا پترا موئی دا سلام میرا شاگرد ساجد کرام بڑا اچھا ذاکر ہے ان کی مجلس ہے میرے پاس باوے سجاد شاہ شماری گل پڑھنے پاکستان دا نام بر ذاکر شاہ صاحب نے میں نے گل کی تھی بھائی سارے ذاکر ہی سنو سارے مومن ہی سنو باوے سجاد شاہ نے آکے جعفر تے یار ایک جملہ میری طرف پڑھ با ہت پیا اس کم دے اے کم دے تنال سجا ہت سجاد دا نہ پیاس کھبا ہت باکر للوم دا دوواں پتراں دے ہت محمد دی قبر تے رکھیا دیے باہر آؤ نہ ویکھو تھوڑے بچا آئیاں اپنے کوہاں قبر شک ہو گئی سونا پہ سن دے میں شرط کرا دیا تو سا میری مدد کی تھی ایک کانجی ڈہ پئی جنت رسول پہ فرمائیں دین بنت بتول جی نا بھائی پرے ہوں دے بندے بیٹھے ہو رسول پہ آدن زینب سلام ہکی تئی تصابوں کڈے نہیں میں جاہل بنیا چ نہیں پہ پڑھدا سلام ہکی تئی تصابوں کڈے نہیں نانا میں دو گلاں کرنا آئی ہاں ایک شکوا کرنا آئی ہاں ایک شکریہ ادا کرنا شکوا کہندا بی بی ادی تواڈے اونتیاں دا بیٹی کیوں نانا تیری عزت دی قسم عیسیٰ دے امتی چادراں دے دے ہیں تواڈے امتی نیزے نال لاہ بیٹی میں پوچھے سلام ہکی تئی تصابوں کڈے نی نانے دے گل وچ بائیں چپائیاں بی بی آدی تیرے پتراں تو تیرے پتراں تو وعد زخمیاں تے ہک درد نہیں لہدا تو او تیرے امتیاں مارے راج راج کے ہاتھ بن کے آن آدم تماتم کر لو بابا علی رضا شاہ سیدو تسا میرے تے ایک سوال کرو جعفر تیار کیڑی بی بی نے ماریا نے شاہ جی پوچھو کس بی بی نے ماریا نے جس دے قرآن دا ورکا فضا پر تیندی ہے
اے حق ادا کیتا چھے. انتظار میں کرام میا شان اللہ تیری شان بدھاوے. سونی نوکری پہ دینے, سونی نوکری پہ دینے. خوش آمد نہیں رزق علی دی جتی تھلے بندے دے ہاتھ چ نہیں. میا شان جڑا وین میں پڑھن لگا, یہ زندگی دیا ملاقات ہوندیاں پیاں ہوندیاں راسن. ایک ملاقات تھوڑی ساری محشر چ ہونی, تسا ہونے میں ہونا اللہ دے جہان ہو سی. تسا میں ناکھنا ہے جعفر تیار یار رمضان میں جڑا وین پڑے ہی او مرشد علی آ گئے محشر چ, اج مولا دے سامنے پڑھ تاکہ سارے محشر چ بھی پرچا لے گیا رسول دل لائنا. یہ تہا شکوا. دوجی گل نانا شکریہ ادا کرنا. بیٹا کہندا میری سینا دی پکھیاں دا بھائی ماوا دیا جھولیاں چ مسائل سنن لگیا. کہندا شکریہ پکھیاں دا. بیٹی او کیوں نانے دی جاری چمکے بیبیا دی ایک سال مسلسل, ایک سال مسلسل زندانی کیتی پکھیاں پند پرواز. او متا بن چادر دے پڑھ دی ہوئے تے عباس دی بھی